نبی پاک علیہ السلام نے فرمایا ہے، آقا فرماتے نے دو گھراں وچ رحمت دا فرشتہ داخل نہیں ہوندا۔ محبوبہ کیڑا کیڑا گھر؟ فرمایا جس گھر وچ تصویر ہوے اوتھے رحمت دا فرشتہ نہیں آندا۔ اللہ اللہ اللہ، کیڑا گھر جڑا تصویراں تو بتیاں ہویا ہے، اے جناب دلہن دی تصویر تے دلہا صاحب دی تصویر انہیں سپیشل ٹنگی ہوئی ہے، سپیشل اونچی کر کے لگائی ہوئی ہے، ہر آن جان والا ویکھی جا رہا ہے، ایدی بیگم نو ویکھی جا رہا ہے۔ اسی سپیشل تصویراں لگانے ہیں اپنے مکانہ تے گھراں دے اندر۔ اللہ اللہ، میری جی نبی پاک نے فرمایا ہے اوتھے رحمت دا فرشتہ ہی نہیں ہوندا جس گھر وچ تصویر ہوے۔ دس نہ کیویں فرشتہ آئے گا؟ تیرے ہر کمرے وچ فوٹو، ہر کمرے وچ تصویر پئی لگی ہے، گھراں وچ تصویراں نے تے جس ٹاؤن وچ مکان ہے اس ٹاؤن دے دروازے تے بڑے بڑے سٹیچو لگے ہوئے نے۔ چلے جا ہاؤسنگ سکیماں چیک کر لو، فیصلہ آباد دیاں ہاؤسنگ سکیماں، لاہور دیاں بڑے بڑے ٹاؤناں دے اندر ایڈے ایڈے گھوڑیاں دیاں مجسمے لگے نے، ایڈے ایڈے شیراں دے مجسمے لگے نے۔ ہن تے ساڈے ملک دے اکثر جناب چوکاں دے اندر انساناں دے مجسمے باقاعدہ لگے ہوئے نے۔ رحمت دا فرشتہ ہوندا ہی کوئی نہیں، جس ٹاؤن وچ لگے اوتھے نہیں ہوندا، جس گھر وچ لگے اوتھے نہیں ہوندا، جس چوک وچ لگے اوتھے نہیں ہوندا۔ پتہ لگا بھی ادھا ملک رحمت تو انجی ویلا آیا پیا۔ ٹاؤناں چ مجسمے، چوکاں چ مجسمے، گھراں چ مجسمے، ہر جگہ پر مجسمے لگے ہوئے ہیں۔ رحمت کہاں سے آئے گا؟ اللہ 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 فرمایا اوتھے رحمت دا فرشتہ ہوندا ہی نہیں جس گھر اندر تصویر ہوے۔ اگے نبی پاک نے فرمایا جس گھر وچ کتا ہوئے اوتھے بھی رحمت دا فرشتہ ہوندا، جس گھر وچ کتا ہوئے گا اوتھے بھی رحمت دا فرشتہ نہیں ہوندا۔ اللہ اللہ اللہ، تے کتے گھراں دے اندر بادو نے، پہلے 1000 پتی سی، پھر لاکھ پتی ہویا، پھر کروڑ پتی ہویا۔ جو ہی کروڑ پتی ہوندا گیا ہے، اے دے بچیاں نے بچیاں نال کھیڈنا چھڑ دیتا ہے، کتیاں نال کھیڈنا شروع کر دیتا ہے۔ میں دیکھے نے کئی امیراں دے بچے امریکہ دے وچوں کتا منگوایا ہے، کتے نو اپنے نال لے کے پھر دینے۔ ایڈی 2.5 کروڑ دی گڈی دی اندر اے دے پتر دے نال دی سیٹ تے یتیم بچہ تے نہیں بہ سکدا، البتہ کتا بہ سکدا ہے۔ اے دا بچہ یتیم بچے تو نفرت کردہ ہے، کتے نال پیار کردہ ہے۔ اور جدو انسانیت دا جنازہ انج نکل جائے گا کہ ساڑھے بچے کتیاں نال پیار کرنگے تے بچیاں سے نفرت کرنگے، تو رحمت کی میں آئے گی، انسانیت دا درس کی میں ذکیا جائے گا۔ رمضان اندر میں نے سیال کوٹ اندر ایک بندے نے گل چھڑائی، کہنے لگا جی 10 روپیاں تو لڑائی ہوئی، بندہ قتل ہو گیا، 10 روپیاں تو لڑائی ہو گئی، بندہ قتل ہو گیا۔ اور جب کتے پالے جائیں گے پھر انسان 10 روپیاں تو مرنگے، تے لڑائی والے کتے 5-5 لاکھ دے بکنگے، لڑائی والے کتے امریکہ بچوں آنگے، پالتو کتے امریکہ بچوں لے آن دے جانگے۔ حضرات دی وقار ساڑھیاں گھراں وچ عام بناب امیر لوگ اپنے گھراں دے اندر کتے شوق نہ رکھ دینے۔ فرمایا جس گھر وچ تصویر ہے اوتھے بھی رحمت دا فرشتہ نہیں آندا، جس گھر وچ کتا ہے اوتھے بھی رحمت دا فرشتہ نہیں آندا۔ ہاں جڑے گھر وچ مال مویشی ہے انہاں نوں ایک کتا رکھن دی اجازت ہے، کنے؟ درجن نہیں، ایک کتا، وہ بھی کالا نہ ہو۔ الکلب الاسود الشیطان، کیونکہ کالا کتا شیطان ہے۔ اللہ اللہ توجہ کرنا، خضرات تیزی وقار غور کر دے جانا درہ۔ اچھا میں نے ایک گل ساری دسیا جی یار سوچ کے بھی کسے تاڑے تو جو کسے بندے نو کہہ دیتا جائے بھی ہون تو لاکے نہ جدو تک 2 گھنٹے قبرستان چکلہ بہ گیا، کلے نے جانا ہے تے قبرستان 2 گھنٹے کھڑنے نے کام اوکھا ہے نا۔ تے جے کسے تی پہن نو کہہ دئیے تیرانی ہے تو جا 2 گھنٹے رات دے قبر، آج دی رات تو قبرستان کٹنی ہے، کی خیال ہے تیرانی رات کٹ سکتی قبرستان ہے؟
डर लगता है कब्रिस्तान तो डर लगता है असी नहीं कब्रिस्तान विच रात कट सकते फिर धियां राणियां किवें कट सकदियां ने ते मेरे नबी ने की फरमाया आका फरमाते ने ला तजअलू बुयूतकुम मकाबीरा अपने घरां नूं कब्रिस्तान ना बनाओ अपने घरां नूं कब्रिस्तान ना बनाओ महबूबा घर किवें कब्रिस्तान बन जाणगे फरमाया जिहड़े घर विच अल्लाह पाक दी किताब दी तिलावत ना होवे ओ घर कब्रिस्तान है जिस घर विच कुरान ना पढ़िया जांदा कोई ओ घर कब्रिस्तान हुंदा है अल्लाह अल्लाह मुहम्मद मुस्तफा दा सारा सरमाया सहाबा मुहम्मद मुस्तफा दा सारा सरमाया सहाबा जिन्हां दीने खुदा नू रंग चलाया सहाबा आमन्ना व सद्दकना किया फरमान नबवी ते आमन्ना व सद्दकना किया फरमान नबवी ते जिन्ना सब कुछ खुदा दे ना तो लुटवाया सहाबा जिन्ना सब कुछ खुदा दे ना तो लुटवाया सहाबा खलत के दिल जिड़े के दिल रसूलुल्लाह बेसाया खलत के दिल जिड़े के दिल रसूलुल्लाह बेसाया मुहम्मद मुस्तफा दे नूर दा साया सहाबा मुहम्मद मुस्तफा दे नूर दा साया सहाबा सदाकत दा नूर अदालत दा नूर शुजाअत दा नूर सखावत दा नूर दीन दा नूर कुरान दा नूर दीन तालीम दा नूर ये सारा रंग मेरे नबी दे यारां ते चढ़िया है सैयदा उम्मे सुलैम ने अपना बेटा मेरे नबी दी खिदमत अंदर पेश कर दिता है